قاری صاحب میں 4 جملے سنے دا پیاں سرائکی دے وچ صرف 4 وہ 4 جملے اتنے قیمتی ہیں انہیں 4 دے وچ ہر چیز شامل ہو سی اگر انہیں 4 کو سن کے نے سبحان اللہ آئی تو لگو چل سن وگر نہ بس کر دے سن کہ ایک وکرا ہے احسان تیرا رب سیاں جیندے ہوتے میرے اللہ دے احسان نہ ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ ایک وکرا ہے احسان تیرا اس عالم دی تنظیموں تے ربا تیرے بڑے احسان لے کے ایک وکرا ہے احسان تیرا اس عالم دی تنظیموں تے کیڑا احسان جملہ ختم ہوئے تے پتہ چلے میرے نبی دے دیوانے بیٹھن ایک وکرا ہے احسان تیرا اس عالم دی تنظیموں تے سکوں اپنا سونا حبیب دی تئی قربان تیری تقسیموں جڑا میرے نبی دا دیوانہ بیٹھے ہاتھ محبت نال چاہ کے آکے سبحان اللہ ساکوں اپنا رب سیاں ساکوں اپنا سونا حبیب دی تئی قربان تیری تقسیموں تے بستی شارو والوں کون حبیب تیرے لہجے دی خوشبو آوے رب سیاں تیرے لہجے دی خوشبو آوے محبوب دے خلق عظیموں تے جیلانی دنیا دیوانی او دے نام دی سونی میموں تے جڑا دیوانہ بیٹھے دیوانہ بن کے کہے سبحان اللہ جیلانی دنیا دیوانی او دے نام دی سونی میموں تے صرف میم تا سونی نہیں نا اہل ایمان دا نعرہ عقیدہ بستی شارو والے حضور دے دیوانے آکھ دے پین ساڈا نبی سونا ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا ساڈے سلام سیتے میرے سلام سیتے ہوون لکھا کروڑا ساڈا نبی سونا نبی دے ذکر واسطے میرے ہم مزاج ہم عمر جوان جتھا جتھا بیٹھن ہاتھ حضور دی محبت جو سیدھا ہاتھ سیدھا کر کے آکھنے میرا نبی سونا ول اگلا جملہ آوے کہ اس جیسا کوئی نہیں ہونا اے ہاتھ نہیں اے ختم نبوت دا پرچم بنا کے انکار کر کے آکھنے اس جیسا کوئی نہیں ہونا ساڈا نبی سونا جدا ہاتھ گوڑے واسطے او گوڑے تیرا وے جدا ہاتھ نبی دی محبت جو اٹھ سکدے تے اعلان کر کے آکھے ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا ساڈے سلام سیتے ہوون لکھا کروڑا ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا ساڈے سونے نبی دی سونی اماں فرمے دیئے ٹکڑا اے میرے دل دا ہسدا تیرے دا کھلدا میاں منا دساوے جھولا بھی آپ ہلدا میاں منا دساوے
جھولا ویا پہلے دا انگلی جو صحیح ہلاوے چند ٹکڑے ہوندا جاوے انگلی جو صحیح ہلاوے چند ٹکڑے ہوندا جاوے اے چاند آسمانی اے چاند آسمانی سونے دگے کھڈونا اے چاند آسمانی سونے دہے کھڈونا چند حضور دی مننے تے حضور دے دیوانے حضور دی محبت چہت ہاتھ کی میں نہ چاوین ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا بستی شارو والو ساڈا نبی سونا کتنا سونا سونے دی سونی عظمت دیکھیے کہ رب عرش تے بلایا بلایا دیدار ہے کرایا سیدی خوشی دی خاطر پنجا کو پنج بڑھایا سیدی خوشی دی خاطر پنجا کو پنج بڑھایا رب آکھے میرا سونا مایوس تو نہیں ہونا رب آکھے میرا سونا مایوس تو نہیں ہونا کیوں کیونکہ تو میرا مصطفیٰ ہے تو میرا مصطفیٰ ہے خالی مکی میں موڑا تو میرا مصطفیٰ ہے خالی مکی میں موڑا ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا بستی شارو والے حضور دے دیوانے اہل علم اہل ذوق اہل مطالعہ لوگ بیٹھن بڑی گال کریں دا پیاں کہ مدنی کریم آقا آقا باتیں نسیم آقا اللہ دے بعد سب تو ہستی عظیم آقا اللہ دے بعد سب تو ہستی عظیم آقا کوئی شکل دا کمانا ایک اکھ تو ہووے کاڑا کوئی چوڑا یا کٹاڑا ایک اکھ تو ہووے کاڑا او بھی نبی صداوے او بھی نبی صداوے بھن کے ایکو بھروڑا مرزے کانے قادیانی تے لانات صرف بہادر دا تو چا ڈرن والا چپ راوے مرزے کانے قادیانی تے لانات بے شمار آنکھوں کنجوسی کیوں کریں دے پیوے مرزے کانے قادیانی تے لانات یہ تا ایک ہاتھ اٹھے حضور دے دشمن واسطے ہن دوئے ہاتھ حضور دی ختم نبوت واسطے کون اٹھائے گا تاجدار ختم نبوت زندہ باد بستی شارو والوں کل بروز معاشر زبانوں پہ تالے لگ جانے ہیں یہی ہاتھ ہوگا گواہی دے گا اے میرے محبوب تیری ختم نبوت کے لیے میں اٹھا تھا کیجئے اپنے نبی کو خوش اٹھائیے دونوں ہاتھ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار جدہ ہاتھ تھک دے او نہ بولے تاجدار ختم نبوت زندہ باد کوئی چوڑا یا کٹانا ایک اکھ تو ہووے کاڑا خود نو نبی صداوے بھن کے ایکو بھروڑا مرزا کانے قادیانی دی ذریت کو دساؤ اوے ساڈا نبی سونا
ساڈا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا۔ میں جو آپ کو بار بار ہاتھ اٹھانے کا کہتا ہوں یہ بزرگوں کے لیے نہیں ہے، میں پہلے کہہ چکا ہوں، ہم مزاج ہم عمر ساتھیوں کے لیے۔ لیکن اگلا جملہ سنیے، یہ دوسری دفعہ ہے کہ تیسری دفعہ یہاں آپ کے ہاں حاضری؟ دوسری دفعہ۔ 2 چکر ہوئے، 2 آنے جانے ہوئے، یہ آنا جانا ماد چکر تو نہیں، کچھ لے کے آئے ہیں، کچھ دے کے گئے ہیں کہ نہیں، یہ جملہ بتائے گا۔ زہرا دا پاک بابا بابا آکے وسایا کعبہ، اللہ نے دین واسطے چڑ دیتے صحابہ، اللہ نے دین واسطے چڑ دیتے صحابہ، ہر یار مصطفیٰ دا جنت دا شہزادہ، غیور میرا ہم مزاج میرے قافلے والا جوان بولے، ہر یار مصطفیٰ دا جنت دا شہزادہ، جیلا نکالیاں دے، جیلا نکالیاں دے، کیوں پیٹ وچ مروڑا، میرا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا، ساڑھے سلام سہیتے ہومن لکھا کروڑا، ساڑھا نبی سونا اس جیسا کوئی نہیں ہونا۔ اب بتائیے چلیے یا بس کر دیجئے؟ چلیے۔